और नहीं मानता। बिला तमहीद मैं दावत खिताब देंगा अपने मुअज़्ज़ज़ मेहमान कारियुल कुरान अश-शेख कारी हफीज़ुर रहमान बलोच हाफिज़हुल्लाह तआला नु के पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी शान, आका अलैहिस्सलातु वस्सलाम दा मुकाम, पाक पैगंबर दियां नातां सानू सुना करके साडे कुलूब व अज़हान नु कुरान व हदीस दी रोशनी दे नाल मुनव्वर फरमान। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बाद व रफ़अना लक ज़िक्रक अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। खुदा दे कामिल ख्याल वर्गा किसे दा कामिल ख्याल कोई नहीं। खुदा दे कामिल ख्याल वर्गा किसे दा कामिल ख्याल कोई नहीं। मेरे मुहम्मद तो वध के सोना किसे दा हुस्नो जमाल कोई नहीं। मैं पूछया अम्मा हलीमा कोई मदनी तू सोना ढेर होवे।
میں پوچھیا اماں حلیمہ کوئی مدنی تو سونا ڈیر ہووے جواب ملیا ہے بلوچ کمڑا کتے بھی ملدی مثال کوئی نہیں فلک دے چن تے ستارے ویکھے زمین تے کتنے نظارے ویکھے فلک دے چن تے ستارے ویکھے زمین تے کتنے نظارے ویکھے فرش تو لے کے عرش دی توڑی کتے بھی ملدی مثال کوئی نہیں ہزارہ یوسف دے حسن پیارے کروڑا موسیٰ دے منہ ناڑے میرے نبی دے بلال ورگا کسے دا پیارا بلال کوئی نہیں خدیجہ سونی بطول سونی علی بھی سونا خدیجہ سونی بطول سونی علی بھی سونا حسین سونا سونے دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں سپیکر پاٹ کے تھلے ہو جانا ٹیپ ہے اللہ پاک دا بہت بڑا فضل ہے اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امت محمدیہ دے اندر پیدا فرمایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے پیارے بھائیو میں دعا کرنا کہ جنہ بھائیاں نے آج دے پروگرام دا درس قرآن دا اہتمام کیتا ہے میرا رب انہاں دے گھر دے اندر مال دے اندر اولاد دے اندر رزق دے اندر دولت دے اندر رحمت اور برکت نازل فرمائے پیارے بھائیو میرے ذمے جو موضوع لگایا گیا وہ موضوع ہے کہ شان مصطفیٰ نبی دی شان بیان کرنی ہے سبحان اللہ میرے نال میں بھی بولنا ہے نال تسی بھی بولنا ہے میرے نال تسا بھی بولنا ہے تو میں بھی بولنا ہے میں آج آپ بھی تھکنا ہے تو تانوں بھی تھکانا ہے کیونکہ آج میں ایسا موضوع بیان کرنا چاہنا جیڑا بھی مومن بندہ اہل ایمان بندہ جس ویلے موضوع سن لیندا ہے انہوں ایمانی کرنٹ لگدا ہے خود بخود پڑھدا ہے سبحان اللہ میرے تو قبل ماشاءاللہ بڑا خوبصورت بیان ہو رہا سی محترم جناب نفیس الرحمن عثمانی صاحب بڑے پیارے انداز دے اندر چند جملے بول گئے اور جتنی گنجائش رب مینوں دیتی انشاءاللہ میرا ساتھ دیو گے سبحان اللہ پڑھنی اور ساتھ کو نہیں لینا سبحان اللہ پڑھنی پیارے بھائیو ورفعنا لک ذکرک میرے رب نے فرمایا سونے حبیب میں تیرے ذکر نو بلند کر چھڑیا ہے کیوں لاکا دا مطلب ہے تیرے لیے
سونا میں تیرا ذکر بلند کر چھڑے تیرے واسطے تاکہ تو راضی ہو جاویں۔ بندہ کسے دے گھر جاوے تے آکھے یار میں تیرے گھر آیا تیرے واسطے، میرا مقصد کھانا نہیں، میرا مقصد پینا نہیں، میرا مقصد سونا نہیں، میرا مقصد آرام کرنا نہیں، میں تیرے گھر آیا تیرے واسطے تاکہ تو راضی ہو جائیں۔ ایس دا ترجمہ ورفعنا لک ذکرک، سونیا میں تیرا ذکر بلند کیتا ہے تیرے واسطے تاکہ تو راضی ہو جائے۔ اچھا میں کہ اللہ اتنی جو بڑی گل کر رہے ہیں کہ ہر چیز ہی آگ چھڑی سونیا تیرے واسطے، عزتاں تیرے واسطے، معجزات تیرے واسطے، رحمتاں تیرے واسطے، جنتاں تیرے واسطے، اعلیٰ امت تیرے واسطے، تے رب آندا ہے ساری زندگی محبوب نے تا میرے نا ہی کیتی رکھی ہے، میں تاں دنیا دی ہر شے اندے نا کر چھڑی۔ سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھا، میرے نبی دا میں نبی دا عقیدہ بھی سناؤں گا اور شان مصطفیٰ بھی سناؤں گا۔ قل ان الصلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ میں رب کو سوال کیتا اللہ میرے نبی نو ایک ہی آنکھیں سونیا عزتاں تیرے واسطے، ذکر بلند کیتا ہے تیرے واسطے۔ رب نے قرآن دے اندر فرمایا جدو میرے نبی دی زندگی گزری ہے میرے نبی نے فرمایا سونیا میریاں نمازاں تیرے لیے، میری عبادتاں تیرے لیے، میری تہجداں تیرے لیے، میری فجر تیرے لیے، میری ظہر تیرے لیے، میری مغرب تیرے لیے، میری عشاء تیرے لیے، میری تہجد تیرے لیے، میری شراک تیرے لیے، میرا اٹھنا تیرے لیے، میرا بیٹھنا تیرے لیے، میری نماز تیرے لیے، میرے سنن تیرے لیے، میرے فرض تیرے لیے، میری عبادت تیرے لیے، میری شجاعت تیرے لیے، میری عبادت تیرے لیے، میری رضات تیرے لیے، میرا اٹھنا تیرے لیے، میرا بیٹھنا تیرے لیے، میرا رکوع تیرے لیے، میرا جھکنا تیرے لیے، میرا کھڑے ہونا تیرے لیے، میرا سونا تیرے لیے، میرا اٹھنا تیرے لیے، مکے جانا تیرے لیے، اعلان کرنا تیرے لیے، نماز پڑھانی تیرے لیے، مدینے جانا تیرے لیے، ہجرت کرنی تیرے لیے، بدر جانا تیرے لیے، احد جانا تیرے لیے، حنین جانا تیرے لیے، خندق جانا تیرے لیے، پھر مکے آنا تیرے لیے، مدینے جانا تیرے لیے، زندگی میری تیرے لیے، موت میری تیرے لیے، عبادت میری تیرے لیے، جینا میرا تیرے لیے۔ اللہ دے میرے حبیب نے ساری زندگی جو میرے نام کر چھڑی ہے، جہاں جدو قیامت دن آئے گا کوئی بھی کسی دے کام نہیں آئے گا۔ میرا رب فرماندا سونیا جنت میری ہے سرداری تیرے لیے، جنت میری ہے سرداری تیرے لیے۔ اتنی بڑی رب گل کیتی تے میرے نبی نے ساری زندگی نام رب دے لا چھڑی۔ میں آج شان مصطفیٰ بیان کروں 80 چاک دے اندر ایک انوکھے انداز دے اندر میرے اہل حدیث علماء نے الحمدللہ شان مصطفیٰ بیان کیتی ہے۔ قرآن دے 3 سپاریاں اندروں آج میں شان مصطفیٰ بیان کرانگا 3 حروف تہجی دے اندر۔ سبحان جڑے 30 حروف تہجی ہیں نا انہاں تے پورا قرآن بنے۔ میں ریسرچ کیتی، میں کیا پورا قرآن جو انہاں لفظاں تے نے، پھر اللہ دی توفیق نال او ایتاں لبیاں
ادو پہلا لفظ الف ہے، ادو پہلا لفظ میرے نبی دی شان شروع ہوندی ہے نال الف شروع ہوندی. سبحان اللہ پڑھو، میں پوچھا الف پڑھوں، پھر پڑھو سبحان اللہ. میں آکھیا الف دس میرے نبی دی شان کی ہے. الف آدھا کری جی مینوں پڑھ، میں بھی نبی دی شان بیان کراں گا. با آدھا مینوں پڑھ، میں بھی نبی دی شان بیان کراں گا. تا آدھا مینوں پڑھ، میں بھی نبی دی شان بیان کراں گا. تا آدھا مینوں پڑھ، میں بھی نبی دی شان بیان کراں گا. جیم آدھا مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. ہاں آدھا مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. ہائے ہائے خاں دے مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. دالاں دے مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. دالاں دے مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. راں دے مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. زاں دے مینوں پڑھ، میں نبی دی شان بیان کراں گا. ہائے اگے چلدے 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 یا دے مینوں پڑھ، میں بھی نبی دی شان بیان کراں گا. الف کڑوں پوچھ لینے آئے، شان مصطفیٰ بھی آئے گی، قرآن دی ایت بھی آئے گی. الف کڑوں پوچھوں الف الف بھی آئے گی، شان مصطفیٰ بھی آئے گی، قرآن دی ایت آئے گی. آج مینوں دو ڈیمانڈاں ہوئیاں نے، قاری صاحب شان مصطفیٰ تے زیادہ تو زیادہ قرآن پڑھنا ہے اور شعر پڑھنے نے. ہائے ہائے اہل حدیث نو بڑے بھی شعر آندے نے، اے پیٹ بھریا ہویا ہے شعراں دے نال. اج شعر بھی ہون گے، اج او بھی شعر سناواں گا جڑے میرے رب نے میرے نبی تے پڑھے نے. اج او بھی شعر سناواں گا جڑے پنجابی شاعر نے بنائے نے. اج او بھی شعر سناواں گا جڑے اردو شاعر نے بنائے نے. اج او بھی شعر سناواں گا جڑے حسان بن ثابت میرے نبی دے وقت دا شاعر ہے، جڑے انہیں شعر میرے نبی تے پڑھے نے. اج او بھی سناواں گا. ہاں ہاں الف بول دیئے، اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. با کو پوچھیا اے با دس نبی دی شان کی ہے. با بولی بالمؤمنین رؤوف رحیم. تا کو پوچھیا تا بھی بول دیئے تبت یدا ابی لہب وتب. اندہ تھوڑا جا ترجمہ کر دیواں تیرے ذہن چ وضاحت ہو جاوے. دن نو کوئی اے نہ آکھے آیا ہاں قاری یاسین بلوچ صاحب دا بیٹا، آیا ہاں وہابیاں دا طالب علم، آیا ہاں اہل حدیثاں دا طالب علم، بس قرآن دیا تا پڑھ گیا ترجمہ نہیں کیتا. آیا قرآن دیا تا بھی چلن گیا اور ترجمہ بھی ہوندہ جائے گا. اللہ نے میرے نبی دے سر تے نبوت دا تاج رکھ جڑیا ہے. اللہ دے اے سونے نبی جی ہن میری توحید دا اعلان کر دے، اپنی رسالت دا اعلان کر دے، اپنے انو اعلان کر دے، بیگانے انو اعلان کر دے، رشتہ دارانو اعلان کر دے، قریشیانو اعلان کر دے، ہاشمیانو اعلان کر دے، چھوٹیانو اعلان کر دے، بڑیانو اعلان کر دے، واضح اعلان کر دے، انفرادی اعلان کر دے. ہر کسی تک میری توحید پہنچ جاوے. پھر میرے نبی نے میرے اللہ دے آرڈر مننے نے. سونے نبی نے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحون. سونے نبی نے فرمایا او مکے دے لوگو 360 بتاں دی پوجا نو چھوڑ کے ایک رب دی عبادت کر لو. حاجت روا اللہ نو مان لو، مشکل کشا اللہ نو مان لو، روزی دا داتا اللہ نو مان لو. جدو میرے نبی نے توحید دا اعلان کیتا ہے، ہر زمانے دے اندر توحید کڑوی ہوندی ہے. اس زمانے اندر ہوئے یا اس زمانے دے اندر بیان ہوئے، توحید کڑوی ہوندی ہے کیونکہ توحید سچی چیز ہے، ہمیشہ سچ کڑوا ہوندہ ہے. جدو میرے نبی
نبی نے صفا دی پہاڑی تے اعلان کیتا سکا چاچا بولیا ہے جڑے انہیں جملے بولے نے میں اپنی زبان تے نہیں لے آنا چاہنا انہیں سخت جملے بولے نے انہیں بھیڑے جملے بولے نے کہ میرا دل نہیں کردا کہ میں اپنی زبان تے لے کے آواں لیکن ترجمہ کرنا چاہنا جدوں میرے نبی نو انہیں جملے بولے نے خود رب بولیا ہے اے میرے نبی جی اے میرے نبی جی ٹینشن نہیں لینی سونیا انہیں تیری گستاخی کی ہے میں ایسی گستاخیاں دی کر دیاں گا تیری امت قیامت تک قرآن پڑھ دی رہے گی اس ابو لہب دی توہین ہوندی رہے گی تیرا مڑ دل خوش کراں جو سبحان اللہ پڑھیں تو او جیڑا بھی توہین میرے آقا دیو کردا لعنتاں دا توک پا کے دنیا تو مردا سارے نہیں بول دے یار او جیڑا بھی توہین میرے آقا دیو کردا لعنتاں دا توک پا کے دنیا تو مردا گستاخی میرے آقا دی ابو لہب کیتی سی گستاخی میرے آقا دی ابو لہب کیتی سی جان دا جہان سارا اوندے نال بیتی سی جان دا جہان سارا اوندے نال بیتی سی تبت یدا آکھے تبت یدا آکھے قرآن جیڑا پڑھدا لعنتاں دا توک پا کے دنیا تو مردا ایک میں وعدہ لینا چاہنا ایک عہد لینا چاہنا اپنے واسطے نہیں لینا چاہنا اپنے باپ واسطے نہیں لینا چاہنا اپنے استاد واسطے نہیں لینا چاہنا اپنے مسلک واسطے نہیں لینا چاہنا بلکہ اس ہستی واسطے عہد لینا چاہنا اگر ان دے جناب دیوانے بن جاؤ گے اگر ان دی پیروی کر جاؤ گے دنیا بھی اللہ ہو جائے گی آخرت بھی اللہ ہو جائے گی میرے نال وعدہ کرو گے چھوٹے بھی کرنگے بڑے بھی کرنگے جوان بھی کرنگے بڑے بھی کرنگے امیر بھی کرنگے غریب بھی کرنگے توفیق اللہ دیتی کو جو کر کے بھی کھاوانگے کچھ کرنا پیا کرو گے ہن اگوں دسواں کرنا کی تے جناب میں ترازو رکھ دینا ہے ہن تیرے ایمان دا پتہ لگ جانا ہے توفیق اللہ دتی کچھ کر کے بھی کھاواں گے توفیق اللہ دتی کچھ کر کے بھی کھاواں گے گستاخ دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے نسلاں مکانیاں پہ مکاؤ گے گستاخ دیاں انشاءاللہ نسلاں مکاواں گے رب کولوں ڈرن والا کسے تو نہیں ڈردا لعنتاں دا توک پا کے دنیا تو مردا تا تو بعد کی آیا سا میں سا کونوں پوچھیا سا بھی بول دیا شان مصطفیٰ آئے گی ثانی اذ ہما فی الغار میرے نبی دے زندگی دے دو سفر بڑے اعلیٰ سفر نے دو سفر بڑے قیمتی سفر نے دو سفر بڑے پیارے سفر نے ایک سفر معراج ہے ایک سفر ہجرت ہے سفر معراج دا ساتھی جبریل ہے اور سفر ہجرت دا ساتھی صدیق ہے میرے رب نے کہا جبریل چل میرے محبوب نو میرے کول لے کے ہن ان دی وضاحت وچ جاواں تے ڈیٹیل لکھن میں اگے جانا مختصر گل کراں جبریل آیا ہن جبریل جدوں آ گیا ہن کھڑا ہویا کہ نبی تا آرام فرما رہے نے میں نبی نو اٹھانا کیویں ہے 14 طبقاں دا سردار محمد آرام فرما رہے ہیں اینو اٹھانا کیویں ہے ہاں نوریاں دا سردار ضرور ہے فرشتیاں دا سردار ضرور ہے میکائیل دا سردار ضرور ہے اسرائیل دا سردار ضرور ہے اسرافیل دا سردار ضرور ہے کرام کاتبین دا سردار ضرور ہے منکر نکیر دا سردار ضرور ہے لیکن میرے نبی دا دیوانہ ہے اور میرے نبی دا غلام ہے فرشتیاں دا سردار لیکن ہے میرے نبی دا غلام آدھے اللہ
ہن آ گیا نبی نو اٹھاواں کیویں رب آندا ہے بازو تو پکڑ کے نہیں اٹھانا سر تو پکڑ کے نہیں اٹھانا بلکہ میرے محبوب دی تلیاں تے جبریل اپنے ہوٹھ رکھ کے چوم چوم کے میرے نبی نو اٹھائے گا نوریاں دا سردار لے کے سواری سی جبریل آیا لے کے سواری سی جبریل آیا لے کے سواری سی جبریل آیا چم چم کے تلیاں بچائی نو جگایا اٹھ سائیں جلدی تے لمڑا زبر ہے سارے رسولہ دا مدنی اشر ہے ہاں ایتھے نوریاں دا سردار ضرور ہے لیکن میرے نبی دا غلام ہے جو سبحان اللہ عیدلے بھی پڑھن ہنے میں تیرا دل خوش کروں مکے وچ ایک سونا آیا کون آیا میرے نال پڑھو گے مکے وچ ایک سونا آیا مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا اوندے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے اوندے رتبے ڈھیر نرالے او نہیں ویندا گورے کالے او رنگاں دی تکڑی اندر او رنگاں دی تکڑی اندر نہیں یاراں نو تولدا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا جملہ پڑھوں جملہ کر صاحب ایس سائڈ دا انصاف تسی کرنا ہے ایس سائڈ دا انصاف تسی کرنا ہے انہاں دا مقابلہ تے درمیان والا انہاں دی پاڑے اچھی جملہ پڑھوں کمال دا جملہ ای اورنگا جملہ تیرے کدی سننے چ نہیں ہونا نوری خاکی کرن غلامی نوری جت گیا میرا محلہ جت گیا نوری خاکی کرن غلامی او یوسف جیوی دین سلامی او یوسف جیوی دین سلامی جگ وچ کیڑا مول لاوے ہاں میں آکھیا ہر کوئی آندا ہے وہابی نبی نو نہیں مندا میں آکھ رہا نبی جیسا مول لے کے دا میں تا مننا جویں اہل حدیث نبی نو مندا ہے دنیا جہان دا کوئی بندہ نہیں ہے میں مندا اہل حدیث آندا ہے نبی دا پسینہ آلہ جتھے نبی رہے نے او شہر آلہ جتھے نبی غار چ رہے نے او غار آلہ بلکہ جیڑا میرے نبی دے نال مل گیا ہے او اللہ ہو گیا ہے ابو بکر صدیق ابو بکر جدو نبی نال ملے صدیق بن گئے عمر جدو نبی نال ملے فاروق اعظم بن گئے عثمان جدو نبی نال ملے جناب غنی بن گئے علی جدو نبی نال ملے حیدر کرار بن گئے حسن و حسین جدو نبی نال ملے نواس رسول بن گئے حبشی بلال جدو نبی نال ملے مؤذن رسول بن گئے ابو عبیدہ جراح جدو نبی نال ملے جناب امین الامت بن گئے ہائے ہائے امیر حمزہ جدو نبی نال ملے تو سید الشہداء بن گیا ہے اور میں کیا جڑا رڑ گیا نبی دے نال او کدی نہیں ڈولے گا سبحان اللہ پڑھو نوری خاکی کرن غلامی او یوسف جیوی دین سلامی جگ وچ کیڑا مول لاوے جگ وچ کیڑا مول لاوے اے ہو جے انمول دا جیڑا اوندے لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا یہ سب اے میرا بھائی زندہ باد نام تو چیتے کرنا ہے اچھا
سفر معراج چ ساتھی کون؟ جبریل نوریاں دا سردار چوم کے آیا ہے. ہاں ہاں لیکن جدو سفر ہجرت دی واری آئی ہے میرے رب نے فرمایا ہے اے میرے حبیب اپنے گھر تو نکل جاؤ. صدیق دا کنڈا کھڑکا جا صدیق دا دروازے تے دستک دے. صدیق جدو نبی صدیق دا دروازے تے گئے نے صدیق نو آدھے نے اے صدیق گل غور دے نال سننی ہے. ساڈیاں بھی اج دنیا تے جا رہیاں نے نبی دے نال بھی محبت کرنی ہے لیکن صدیق جیسی محبت لے کے آ جاؤ میں تینوں جناب مان لواں. میرے نبی نے فرمایا ہے اے صدیق آپا جانا ہے. فرمایا ٹھیک آندے ہنے جانا ہے. فرمایا ٹھیک آندے راتوں رات جانا ہے. فرمایا ٹھیک آندے مدینے جانا ہے. فرمایا ٹھیک آندے واپس آنا نہیں. فرمایا ٹھیک اینوں آندے نے صدیق. ہن جناب جدو اگے چلے گئے نے یا قدم نظر میرے نبی دے پیراں تے پئی ہے. صدیق آندے نے سونیا اگر میرے جیندیاں تواڈے پیراں تے سو جانی ہے پھر یاری دی چس کوئی نہیں. سونے نبی نے فرمایا صدیق پھر کی کرے گا؟ فرمایا سونیا سواری آ جائے گی. فرمایا سواری تا کوئی نہیں. آندے صدیق جو سواری ہے. صدیق نے اپنے کندھیاں تے نبوت نو اٹھا لیا اور غار اندر لے کے چلا گیا ہے. ہر جگہ تے پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. مکے پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. مدینے پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. بدر پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. احد پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. خندق پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. ہر تھاں تے ہر جگہ تے بلکہ جدو وفات دی واری آئی ہے پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. حوض کوثر دے دن آئے گا پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. جنت دے فیصلے ہو جان گے پہلا نمبر نبی دا ہے دوسرا نمبر صدیق دا ہے. لیکن جدو غار دی واری آئی ہے مشکل ٹائم دی واری آئی ہے صدیق آندے نے سونیا تسی روک جاؤ تسی ٹھہر جاؤ میں غار دے اندروں جائزہ لے کے آنا ہاں. غار دے اندروں ویکھ کے آنا گا کہ کوئی غار دے اندر موزی چیز نہ ہوئے کوئی غار دے اندر درندہ نہ ہوئے جڑا درندہ توڑا کے نقصان کر دے وے. سونیا میں غار دے اندر جانا ایتھے غار دے اندر پہلا نمبر صدیق دا ہے دوسرا نمبر نبی دا ہے. جدو غار جگے نے غار نو چنگی طرح صاف کر لیے پھر اپنی چادر دی ٹاکیاں پاڑ پاڑ کے اپنے چادر دی ٹاکیاں پاڑ پاڑ کے یار دی یاری نبھا رہے نے. چادر دی ٹاکیاں پاڑ پاڑ کے غار دے سوراخاں دے اندر دتی جا رہے نے. سوراخ بند کیتی جا رہے نے. نبی نو اذیت تو بچاندے جا رہے نے. جدو چادر ختم ہو گئی ہے دو سوراخ باقی رہ گئے نے. اور پھر ایویں نہیں کیا سونیا میری چادر ختم ہو گئی ہے دو سوراخ باقی رہ گئے نے تسی اپنی چادر دے دیو تہاڈی چادر دے نال میں غار بند کر دے ماں. اس غار تے اپنی اڈی رکھ دیتی ہے. آدھے نے اے سونے نبی جی آ جاؤ میری گود چ سر رکھ کے تے آرام فرما لو. جدو آرام کچھ لمحہ گزریا کاڑے ساپ نے ڈانگ مارے اڈی تے اوے پتہ ہے زمیندار بندے ہو پینڈو بندے ہو ساپ ڈنگ مار لوے تے کنی تکلیف ہوندی ہے. اے دے صدیق نو بھی ڈنگ لگی ہے اچھی اچھی رویا نہیں ہے چیخو پکار نہیں کیتی ہے واویلا نہیں کیتا ہے. کیوں؟ میرے نبی دا آرام تے نیند خراب نہ ہو جائے میرے نبی دی نیند خراب نہ ہو جاوے میرے حبیب دا آرام نہ خراب ہو جاوے. لیکن ہجواں تے جناب کنٹرول نہیں ہے. انسو آ جاندے نے صدیق دے انسو آئے نے میرے نبی دے چہرے تے صدیق دے انسو ڈگے نے.
او واہ صدیق تیری عظمت نو سلام ہے، تیری جناب شان نو سلام ہے. کسے دے آنسو گردے نے ممبر تے گردے نے، کسے دے آنسو گردے نے صف تے گردے نے، کسے دے آنسو گردے نے کرسی تے گردے نے، کسے دے آنسو گردے نے قرآن تے گردے نے. اے بڑے عظمتانے آنسو نے، لیکن صدیق تیری شان کیا ہے، صدیق تیرا مقام کیا ہے؟ تیرے آنسو گردے نے 14 طبقہ دے سردار محمد چہرے تے گردے نے. موڑ تیرا دل خوش کراں، پھر پڑھ سبحان اللہ. میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا، میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا. صدیق میں عثمان کرار بڑا سونا، صدیق میں عثمان کرار بڑا سونا. صحابہ میری جان میں جاواں قربان، ایک وقت جو کھاوے ونج یار نو یار جگاوے، ایک وقت جو کھاوے ونج یار نو یار جگاوے. او جیڑا موڈیاں تے چاچاوے ابو بکر صدیق کہاوے. او غار بڑی سونی، او غار بڑی سونی، او پیار بڑا سونا، او غار بڑی سونی، او پیار بڑا سونا. صدیق میں عثمان کرار بڑا سونا. ڈانگ جھلدا پیا ہے، جا ہنجو ڈگے نا نبی دے چہرے تے، سونے دی اکھ کلی. صدیق دی نظراں چ نظراں ملیاں، فرمایا صدیق گھر دی ادھر آ گئی ہے. جڑا جملہ صدیق نے آکھا سبحان اللہ پڑھ. صدیق آندا سونے نبی جی میں رب دے کولوں 3 دعاواں کیتیاں ہویاں. اللہ مال میرا ہووے، خرچ میرے نبی تے ہووے، اولاد میری ہووے، غلام تہاڈی ہووے، نظراں میریاں ہوویں تے چہرہ تہاڈا ہووے. اللہ تعالیٰ جے میریاں ڈیمانڈاں پوریاں کردا پیا ہے. سونےو میں تواڈے مکھ دا دیدار کیتی جا رہا ہوں، تواڈا دیدار کیتی جا رہا ہوں، مینوں گھر دی ادھر نہیں آئی ہے. سونے نبی نے فرمایا گل کی ہے، روندا کیوں ہے؟ سونے نے فرمایا، صدیق نے فرمایا، یار پیارے صدیق نے فرمایا سونیا کسے موزی چیز نے ڈنگ مار لے. سونیا دینے شیشہ آڑی لب بھی اپنے کول ہی ہے. اے لب جناب صدیق نو لگی ہے، اون دی شان بڑھ گئی ہے. سونے علی دی اکھاں تے لگی ہے، اون دی شان بڑھ گئی ہے. اے علی تیری عظمت نو سلام ہے. جدو نبی ہجرت واسطے آئے نے اپنے بستر تے تینوں سوا کے آئے نے، لیکن صدیق تیری شان بھی تھوڑی نہیں ہے. جدو جناب تو خود بستر بنا پیا ہے تے نبی تیری گود چرام کر دے پینے. ساتھ بعد کی آیا جی الف بے کو نہیں ہوں. میں کچھ بندیاں دے چہرے ویکھ رہا، شان مصطفیٰ بیان کیتی تے کوئی مسکراہٹ نہیں چہرے تے، انج چپ کر کے نا یار ہنس کے سبحان اللہ پڑھو. مسکرانا بھی صدقہ ہے. میں مہمان ہاں، مسکرانا بھی صدقہ ہے. مسکرا کے سبحان اللہ پڑھی کرو. ساتھ بعد جیم آیا ہے، جیم ہی نبی دی شان بیان کیتی ہے. اج قرآن دی آیتاں بولی جاندیاں نے، نبی دی شان دے اندر 80 چک دے لوگ کیوں نہیں بول دے ہو؟ ہائے میرے پیارے بھائیو مینوں تے ڈر بھی ہے جو سپیکر نو بھیڑا آکھ دیتا تے کوئی کچھ آکھ نہ دے. میں سپیکر نو کچھ بھی نہیں آدا پیا، لیکن تھانوں تا آکھ سکنا سبحان اللہ دا بڑھ دے رہا.
اور میرا تی کوئی چیز بھی کوئی ڈیمانڈ نہیں کیتی ہے آصف صاحب کو پوچھ لو میری ڈیمانڈ کی ہے سبحان اللہ پڑھتے رہو کیوں مینوں تواڈے نال محبت ہو گئی ہے مینوں پیار ہو گیا ہے قرآن دا ایک لفظ پڑھیا 10 نیکیاں ملدیاں نے میں آنا میں ایک لفظ پڑھ کے 10 نیکیاں لواں تو ایک واری سبحان اللہ پڑھ کے 10 نیکیاں لویں گا ہن مٹھی تا نہیں ہوئے گی سبحان اللہ جی مائی ہے جاءکم رسول جیم تو بعد کی آئی حافظ صاحب ہاں بولی تے کمال کر چھڑی گل ہن میں تیری کروں جو سبحان اللہ پڑھ ہاں بولی حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم سارے نبی حریص بن کے آئے اللہ نے کسے نو ہرس نہیں آکھی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی اللہ نے حریص دا معنی بھلا کی حریص دا معنی ہے لالچی میں اللہ کو سوال کیتا اللہ میرے نبی نو لالچی کیوں آکھیا ہے تو رب جواب بھلا کی دیندا سبحان اللہ پڑھ اللہ دے میرے نبی نو میں حریص تا آکھیا ہے میں اللہ سونے نبی دے کول مکے دے لوگ آ گئے نے اگر بادشاہ جاندے ہو تانوں عرب دا بادشاہ بنا دینے ہیں اگر مال لینا چاہندے ہو تانوں مال دینے ہیں اگر اقتدار لینا چاہندے ہو تانوں اقتدار دے دینے ہیں سونے نبی نے فرمایا ایک ہاتھ تے سورج رکھ دیو ایک ہاتھ تے چاند رکھ دیو میں پھر بھی رب دی توحید چھڈنی نہیں ہے میں کہ اللہ پھر کیوں آکھیا حریص اللہ دے سونے نبی اپنے واسطے حریص نہیں ہیں بلکہ کندے واسطے بالمؤمنین رؤوف رحیم ایک دن نہ رونی جاندن میرے روئی جاندن رب آندا جبریل آندا جی رب جلیل ڈر کی ہے جا میرے سونے دے کول جا کے چپ کرا میرے سونے نو روندا کیوں پیا ہے آیا پھر جبریل آئے سبحان اللہ پاک کسے دی ہنجو پوج دی ہوندی ماں جان کسے دی ہنجو پوج دے ہوندا بھائی جان کسے دی ہنجو پوج دے ہوندا والد جان لیکن سونے نبی جی تواڈی شان کی ہے تواڈے ہنجو پوجدا ہے تے نوریاں دا سردار جبریل ہی پوجدا ہے جبریل آ کے ڈیمانڈ کی سونے روندے کیوں فرمایا اللہم امتی اللہ میری امت دا خیال کر لے تو رب نے جدو گل دا پتہ لگا سونے جدو قیامت دن آئے گا 70,000 بندہ بغیر حساب دے نال سونے جنت لے کے چلا جائے گا 70,000 بندہ بغیر حساب جنت جاؤے تے 80 والے ہجے بھی چوپ دے نبی ہجے چوپ اللہ امت زیادہ ہے بندے تھوڑے نے امت زیادہ ہے بندے تھوڑے نے میں بڑیا کو سبحان اللہ لینا چاہنا ہر گل تو نہیں آخری امت زیادہ ہے بندے تھوڑے نے اللہ نے فرمایا جا جبریل میرے نبی نو کہہ دے 70,000 بندے نو آئین کھڑوا لے ہر بندے دے پچھے 70,000 بندہ ہور کھڑوا لے بندے کنے بارے کوئی ہے میتھمیٹکس آڑا 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب دے نال میرے نبی دے ہجوہ دا مول پوے 5 ارب بندہ
بغیر حساب دے نال جنت جائے گا۔ جدو رب نے آرڈر لگایا ہجے بھی میرا نبی چپ ہے۔ سبحان اللہ پڑھو، سبحان اللہ پڑھو۔ ہجے بھی سونے نبی چپ۔ فرمایا سونے ہجے چپ۔ فرمایا اللہ سبحان اللہ، اللہ 5 ارب بندہ بھی تھوڑا ہے، میری امت زیادہ ہے۔ اللہ دا میرا حبیب، میں تا تینوں خوش کرن واسطے اینیاں ڈیمانڈاں تے اینیاں گلاں کر چھڑیاں نے۔ سونیا اگلی گل کروں، بڑی وڈی ڈیمانڈ کروں ہے، بڑا وڈا میرا رب انعام دیو ہے، میرے نبی دے ہنواں دے تے مسکراہٹ تے رب قربان کروں ہے۔ اللہ دے سونے نبی جی قیامت دن آئے گا، تو منگی جائے گا تو میں دیتی جاواں گا۔ جیڑا جملہ اڈی سبحان اللہ نہیں ہے۔ میرے نبی نے فرمایا اللہ ہن میں تیرے تے خوش ہو گیا، اللہ میں منگدا نہیں تھکاں گا، تو دیندا نہیں تھکے گا۔ کیڈی وڈی گل، یہ تو دنیا تے ہی راستے دو قیامت دن آئے گا۔ لوگ سارے نبی باپ آدم علیہ السلام، باپ بلا کنی محبت کردہ اولاد نال، ڈبل ڈبل گھنٹے ڈیوٹیاں، اور ٹائم لا کے ڈیوٹیاں، اس تا 2 ہی روٹیاں کھانیاں ہیں نا، لیکن اولاد واسطے پیسے کماندا ہے۔ کیوں؟ میری اولاد خوش ہو جاوے۔ آپ پرانے کپڑے پاؤندا، اولاد نو نویں کپڑے دیندا، آپ جُتی نو سلائی کرا لیندا، تینوں نویں باٹا دی جُتی لے کے دیندا۔ باپ دی محبت ہے تے باپ آدم بھی آکھو ہے رب نفسی اللہ میرے کلے دا خیال کر لے، میری امت دے بارے جی میں تیری مرضی اوویں کر لے۔ آدم بھی دا جملہ ہے، حضرت نوح علیہ السلام دا جملہ ہے، حضرت 1,24,000 کم و بیش پیغمبران دا ایو جملہ ہے۔ آگی واری ہونے میرے نبی دے نمبر آگئے میرے نبی دا، میرے نبی بولوں نے تے پیارے پیالے رب کھولوں نے کی آندے نے اللہم امتی اللہ میری امت دا خیال کر لے، میرے بارے جویں تیری مرضی اوویں کر لے۔ کسے نو بھی اپنی اپنی ہے، ماں بھی نہیں ماں بندی پئی، بھائی بھائی نہیں بندا پیا۔ دل خوش کراں تیرا سبحان اللہ پڑھ۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ او رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ سنی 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 جملہ سنی، جدو رب نے ہاں کرنی ہے تو آکھنا کی ہے جو چاہویں بخش والے رب آکھے میرے سونیا، جو چاہویں بخش والے رب آکھے میری سونیا، میں کیڑی تیتھوں نہ اوے میں کیڑی تیتھوں نہ کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے۔ ہن میرے نبی نو نا اللہ نے آرڈر دے چھڑیا سونے جو چاہے کر لا، تے میرا نبی ہن کی کرو ہے آکھنا بھلا رب نو کی ہے پہلا چھڑ دے اسی سارے اللہ سونیا، پہلا
چھڑ دے تیری میری گل بنو ہے تیری میری گنہگار ہے پہلا چھڑ دے اسی سارے اللہ سونے اگلی گل میں تاں اگلی جملے دے مطابق نہیں بولتے پینے اگلی گل میں تاں کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے ہن میرا رب انعام دے ہوئے تے بڑا وڈا انعام دے ہوئے تے میرے نبی دی وجہ نال دے ہوئے جو سبحان اللہ پڑھیں تا سناواں اللہ دے جیڑا تیرے آنکھیں لگدا رہیا میرے سونیا جیڑا تیرے آنکھیں لگدا رہیا میرے سونیا اج جنت اس دے میں نا یار اے جملہ نا اے جملہ میں راجوال پڑھیا لوگوں نے آکھیا بھی نہیں انہیں سبحان اللہ کھڑی ہو کے دیتی تسی کلی سبحان اللہ بھی نہیں آندے پے دوبارہ جملہ پڑھوں سبحان اللہ میرا دل خوش کر دیو ٹھر جاویں انج سینہ تے لوگوں نے پتہ چل جائے اج نبی دے دیوانے تے پروانے بیٹھے نے جیڑا تیرے آنکھیں لگدا رہیا میرے سونیا جیڑا تیرے آنکھیں لگدا رہیا میرے سونیا اج جنت اس دے میں نا کرنی ہے رب نے کرم دی چھاں کرنی ہے ہاں تو بعد کی آیا ہونا کی ہویا جائے آواز گھٹا دو اگلی آواز صحیح ہے لوگوں نے سمجھ آ رہی بھائی ہاں تو بعد آیا خواہ تے ان خواہ بولو ہے تو شان مصطفیٰ بیان کرو ہے میں کانا محمد ابا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبی نبوت جنوں ملی ہے ان دی شان بڑھ گئی ہے لیکن نبوت نبوت ہی رہی ہے نبوت آدم دے دروازے تے آدم علیہ السلام دی شان بڑھ گئی ہے نبوت نبوت ہی رہی ہے نبوت نوح علیہ السلام دے دروازے تے نوح علیہ السلام دی شان بڑھ گئی ہے نبوت نبوت ہی رہی ہے نبوت ابراہیم علیہ السلام دے دروازے تے ابراہیم دی شان بڑھ گئی ہے نبوت نبوت ہی رہی ہے 1,24,000 کم و بیش پیغمبرانو نبوت ملی ہے لیکن نبوت نے انبیاء دی شان بڑھا دیتی ہے لیکن نبوت نبوت رہی ہے لیکن جدو نبوت میرے نبی دے دروازے تے آئی ہے نبوت نبوت ہی نہیں رہی بلکہ ختم نبوت بن گئی ہے نبوت ختم نبوت جڑی نبی نال شے ٹچ ہو گئی ان دی شان حلیمہ سعدیہ نبی دے نال ٹچ ہو گئی ہے ہائے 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 کیویں شان بڑی اج اسی کیوں دی شان پڑھ دے پے ہیں اج کیوں دیاں نعتاں پڑھ دے پے ہیں اج ان دی عظمتاں کیوں بیان کر دے پے ہیں حلیمہ سعدیہ بڑی غربت دی ماری ہوئی ہے لیکن جن نے نبی دی خدمت کیتی ہے ان دی شان بڑھ گئی ہے جدو لے کے آئیاں نا نبی نو اپنے گھر دے اندر تے رحمت للعالمین دا قدم لگیا ہے گھر دے اندر تے غربتاں بھی مک گئیاں نے تے بیماریاں بھی مک گئیاں نے تے ہویا کی حلیمہ خوش خوش پھر دی ہے نال میرے نبی دا جھولا جھلاندی ہے لوری سننا چاہندے ہو آکھے حلیمہ لوری میں سننیاں آکھے حلیمہ لوری میں سننیاں تو سو جا سونا جھولا میں جھلنیاں آکھے حلیمہ لوری میں سننیاں تو سو جا سونا جھولا میں جھلنیاں میرے ہاتھ دے سیتے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے
میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے انگلی پکڑ کے چل ہولے ہولے سونا پیر چک ویت میں جال وینیا سونا پیر چک ویت میں چال وینیا تو سانجا سونا جھولا میں جھولنیا گھر وچ حلیمہ پیر دی ہس دی گھر وچ حلیمہ پیر دی ہس دی سکھیاں نو انج کہندی ہے پیر دی سکھیاں نو انج کہندی ہے پیر دی مینوں اے ہسندا اے نینوں میں ہسنیاں اور نبی دی مسکراہٹ تے بول پاؤ اینو میں حسنی اے مینو اے حسندا اے نی اینو میں حسنیاں تو سانجا سونا جھولا میں جھولنیاں خواہ تو بعد کی آیا دال آ گئی دال بھی شان مصطفیٰ بیان کیتی لیکن خواہ دی ایک اور گل نہ کر دے وہاں جو سبحان اللہ پڑھیں ہر نبی نو اللہ نے ایک تاج سر تے سجایا جدوں میرے نبی دی واری آئی تو دو تاج سجائے ایک نبوت دا تاج سجایا ایک ختم نبوت دا تاج سجایا موڑ تیری ڈیمانڈ پوری کراں ناز رسولاں دا کاش محفل حمد و نعت ہوندی کاش محفل حمد و نعت ہوندی کون آندا ہے وہابیاں نو نعت نہیں آندی کون آندا ہے نبی دی شان بیان نہیں کردے ہائے ہائے کوئی نعت خان آوے یا جاوے سانو نعتاں بھول نہیں گئیاں میرا تا دل کردے اج محفل حمد و نعت ہوندی ساری رات ہی رب مینوں ہمت دتی رکھدا میں شان مصطفیٰ دی نبی دی شان دے اندر قرآن دی آیتاں وی پڑھاں نال شعراں دے نال ترجمہ کراں کہ لوگاں نو پتہ چل جاوے قاری یاسین بلوچ صاحب دا بیٹا لوگاں دی پگاں اچھالے نہیں آیا لوگاں نو جناب تنگ کرے نہیں آیا لوگاں تے کچڑ اچھالے نہیں آیا بلکہ آیا ہے اور اوندا پیغام کی ہے نبی نو بھی من نبی دی بھی من نبی دے حسن جیسا کسے دا حسن نہیں ہے نبی دے پسینے جیسا کسے دا پسینہ نہیں ہے نبی دے سینے جیسا کسے دا سینہ نہیں ہے نبی دے مدینے جیسا کسے دا مدینہ نہیں ہے نبی دے جناب ابو بکر جیسا کسے دا یار نہیں ہے نبی دے عمر جیسا کسے دا یار نہیں ہے نبی دے عثمان جیسا کسے دا بیلی نہیں ہے جناب نبی دے حیدر جیسا کسے دا دماد نہیں ہے نبی دے حسن جیسا کسے دا نواسا نہیں ہے نبی دی بیٹی جیسی کسے دی بیٹی نہیں ہے نبی دی ازواج جیسی کسے دی ازواج نہیں ہے نبی دی عبادت جیسی کسے دی عبادت نہیں ہے نبی دی ریاضت جیسی کسے دی ریاضت نہیں ہے نبی دے آنکھ جیسی کسے دی آنکھ نہیں ہے نبی دے ہاتھ جیسا کسے دا ہاتھ نہیں ہے نبی دے بدن جیسا کسے دا بدن نہیں ہے نبی دے پاؤں جیسا کسے دا پاؤں نہیں ہے ہائے ہائے لوگاں دے پیر چلن گلیاں چ لوگاں دے پیر چلن کوڑیاں تے لوگاں دے پیر چلن پانیاں تے لیکن میرا نبی چلدا ہے مکے دی گلیاں چلدا ہے مدینے دی گلیاں چلدا ہے پہلے آسمان تے چلدا ہے دوسرے آسمان تے چلدا ہے ہائے ہائے ستویں آسمان تو آگا سدرۃ المنتہا تو اگے میرا نبی پہنچ گیا جتے نوریاں دی انتہا ہو گئی ہے میرے نبی دی شان دی ابتدا ہو گئی نہ سننی نے ناز رسولاں دا دھرتی تے آیا اے ناز رسولاں دا دھرتی تے آیا اے ختم نبوت دا رب تاج پوایا اے ختم نبوت دا رب تاج پوایا اے او جس دیاں توصیفاں تورات دے
وچ آیاں جس دیاں توصیفاں تورات دے وچ آیاں زلفاں دیاں قسماں رب پاک نے خود کھائیاں زلفاں دیاں قسماں رب پاک نے خود کھائیاں آقا دی مرضی تے آقا دی مرضی تے آقا دی مرضی تے رب چہرہ سجایا ہے آقا دی مرضی تے رب چہرہ سجایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے جس دے دیدار دے لئی حسن د شاک سر دیدار نسک دے رے حسن د شاک سر دیدار نسک دے رے اون دی زلفاں تو بڑ شاہی وک دے رے آقا دی مرضی تے آقا دی مرضی تے رب چہرہ سجایا ہے ختم نبوت دا رب تاج پوایا ہے نبی دی شان جیسی کسے دی دنیا جہان ہے شان نہیں ہے ہائے ہائے کون آندا ہے وہابی نبی نو اپنے جیسا سمجھدا ہے میں کہا نہیں وہابی نبی نو اپنے جیسا نہیں سمجھدا بلکہ میرے پسینے چو بدبو آوے تیرے پسینے چو بدبو آوے میرا حسن محدود ہے نبی دا حسن تا انہا ہے کہ چہرہ اسمانہ لے اٹھاوے رب قبلہ تبدیل کر دے ایو رنگا کوئی حسین پیر لے کے تھا قبلہ تبدیل ہو جاوے چہرہ اٹھاوے رب چہرے دی لاج نہیں رکھے ہائے ہائے سن لے پیغام میں اہل حدیث کی ہے آج میں شان صحابہ بیان کردہ پیا شان مصطفیٰ بیان کردہ پیا عظمت مصطفیٰ بیان کردہ پیا میں آکھیا تیرا حسن محدود ہے نبی دا حسن لا محدود ہے تیرے پسینے اندرو بدبو آوے میرے پسینے اندرو بدبو آوے مفتی دے پسینے چو بدبو آوے سنی دے پسینے چو بدبو آوے وہابی دے پسینے اندرو بدبو آوے بریلوی دے پسینے اندرو بدبو آوے پیر دے پسینے اندرو بدبو آوے چھوٹے دے پسینے چو بدبو آوے ہاں بڑے بڑے عطر بھی لگا لوے بڑے بڑے پرفیوم لی لگا لوے لیکن بدبو آئے گی سونے نبی دا جناب پسینہ خوشبو آڑے عبداللہ بن امی مختوم کڑو پوچھے نبی ناسی عبی ہے نبی نو کیویں لبڑے آدھا مدینہ دی گلیاں چٹور پمنا جدہ جدہ نبی دی خوشبو جاندی ہے پچھے عبداللہ بن امی مختوم جاندہ ہے اویون تا خوشبو ماں محلے معطر کر دے وے تو آنا نبی نو اپنے جیسا سمجھتا ہے ہائے ہائے ان دی شان اور مقام دا مقابلہ کوئی نہیں کر سکدا اللہ کو دعا ہے کہ اللہ نبی دی شان سمجھن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین ویکھ لو ہجے بھی نہ تو نہیں رجے شان اہل بیت نواں کلام آیا ہے بہت پیارا کلام شان صحابہ تے بھی تھوڑی دیر ہی ہوئی ہے میں کلام نوٹ کیتا شان صحابہ تے شان صحابہ سنو سبحان اللہ پڑھو شان اہل بیت کی ہے واہ حسین شاہ حسین واہ حسین شاہ حسین شان دی کی جنت چ اپنے گھر بنا گئے جان دی کی جنت چ اپنے گھر بنا گئے کربلا دی سرزمین تے کیویں رب منا گئے او کربلا دی سرزمین تے کیویں رب منا گئے درجے اعلیٰ پا گئے درجے اعلیٰ پا گئے شان سب ودا گئے
شان سب ودا گئے واہ حسین شاہ حسین اما فاطمہ بنی بیٹا مرتضیٰ دا ہے اما فاطمہ بنی بیٹا مرتضیٰ دا ہے سید حسین دا نواسا مصطفیٰ دا ہے سید حسین دا نواسا مصطفیٰ دا ہے جملہ پڑھوا بوسے آقا نے دیتے اپنی لب چوسا گئے او یار تینوں بوسا دے وے تیری ماں او بھی گنہگار ہے تینوں بوسا دے وے تیرا والد او بھی گنہگار ہے تینوں بوسا دے وے تیرا تایا جان او بھی گنہگار ہے حسن و حسین دی شان تو قربان جاواں اونوں بوسا دیندا ہے تے 14 طبقاں دا سردار محمد رسول دیندا بوسے آقا نے دیتے اپنی لب چوسا گئے اپنی لب چوسا گئے واہ حسین شاہ حسین واہ حسین شاہ حسین پردیدار بیبیاں پردہ کر وکھایا ہے پردیدار بیبیاں پردہ کر وکھایا ہے میں سارے کس گئے پردہ نہ لہایا ہے پردیدار بیبیاں پردہ کر وکھایا ہے میں سارے کس گئے پردہ نہ لہایا ہے پردہ کر کے پردہ دی شان بھی ودا گئے واہ حسین شاہ حسین یا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك لا حكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار اللهم آت نفسي تقواها وزكاها يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لي شأني كله طرفة عيني اللهم إني أعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم اشف مرضنا ومرضى المسلمين اللهم اشف مرضنا ومرضى المسلمين أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما لا مس طهور إن شاء الله ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وآل بيته أجمعين برحمتك يا أرحم الراحمين. ماشاءاللہ تمام احباب تشریف لائے.